یقین جانو کو فوتگی ہو جاندی مرنا دے ہر بندے وے دعائے اللہ لمیاں عمرہ کر دے توڑیاں نوح علیہ السلام جنیاں ٹھیک ہے چلو جنیاں نے اللہ اونیاں صحت والیاں ایمان والیاں کرے آمین واعظ خوش الحان حضرت مولانا قاری سمیع اللہ ساجد السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ رات دا جاگنا پڑا اوکھا تے نہیں جاگدا کوئی بیکار راتی ایک جاگدا چور جو سانے اتے تے دوجا جاگدا رب دا طلبگار راتی او ویرو جدوں سارے سو جاندے اکو جاگدائی پروردگار راتی تے ناتا نال حضور دے جوڑے اپنا تو جو ہے ماشاءاللہ پرونے دی گل مان بھی لینی چاہیے نا ماشاءاللہ اللہ تو انہوں سارے انہوں مکہ وکھاوے مدینہ وکھاوے پر میری جے گل تسی منو تے تاں وکھاوے سارے میرے پرا ایتھے آ جو نیڑے ماشاءاللہ جگہ خالی یہ پر کر دیو تے اللہ تعالیٰ بخا دے اینو پاویں نیڑے کر لو یا اینو پرا کر دیو کیونکہ اپنا ایک ذوق ہوندا ہے قریب ہو کے بیان نال اللہ برکت پاندا ہے ناتا نال حضور دے جوڑے اپنا تے جیڑا کسے بھی قیمت چ ٹوٹدا نہیں اپنے دل دی کیاری وچ لا توحید دا بوٹا جنوں قبر دے وچ وی کوئی پٹدا نہیں تے جیڑی جگہ تے پڑھیا قرآن جائے ڈاکو چور وی اس مکان نو لٹدا نہیں او پاویں کلی دا نہ روے او پاویں کلی دا نہ روے ککھ یارو ساتھوں دار کریم دا چھوٹدا نہیں یہ کون آیا جدے آیا بخاراں مسکرا پئیاں میرے سونے ایک تو ڈبہ بند کر دو جن کڈنے شروع کیتے ایک ڈبہ بند کر اندر دا اللہ تیری جوانی برک ایک دو کلیاں دی آواز آپ 3 مرلیاں چ کھولی ہے یہ جن کڈنے ہون کو سکون ہویا تھوڑا آواز مٹھی رکھ تھوڑی تیری مہربانی یہ کون آیا جدے آیا بخاراں پڑھو نا تسی بھی پڑھو نا اے کون آیا جدے آیا بخاراں مسکرا پئیاں کھلے نے پھول تے کلیاں ہزاراں مسکرا پئیاں تسی سارے میرے نال پڑھو جنوں اللہ دے نبی نال پیارے سارے نات پڑھو اے کون آیا جدے آیا بخاراں مسکرا پئیاں کھلے نے پھول تے کلیاں فضاواں مسکرا پئیاں او جناراواں تو لگ گئی سواری پیر مدنی دی او راواں بڑھ گئیاں جنت فضاواں مسکرا پئیاں اور بڑی کمزور سی ڈاچی سواری پیر مدنی دی حلیمہ نے جدو پھڑیاں مہاراں مسکرا پئیاں مختصر حمد و صلاۃ تو بعد اللہ دے نبی فرماندے نے جڑا بندہ میری ایک حدیث سندا ہے نا فقط ایک حدیث کوئی 2 نہیں کوئی 5 نہیں کوئی 10 نہیں فقط ایک حدیث آپ فرماندے نے حدیث سندا ہے سنن تو بعد 3 کام کردا ہے
پہلے نمبر تے انہوں یاد کر لیندا ہے، دوسرے نمبر تے اودے اتے عمل کر لیندا ہے، تیسرے نمبر تے کسی مسلمان بھائی نو حدیث سنا دیندا ہے، بیان کر دیندا ہے۔ اللہ دے رسول نے دے واسطے بہت بڑی دعا کی تھی۔ تسی کہو گے مولوی صاحب تہاڈا دماغ تے خراب نہیں، بھی جناب دا وقت تے 1400 سال پہلے گزر گیا ہے تے جناب دی 14 صدیاں تو پہلے مانگی ہوئی دعا سانو گناہگار امتیاں نو آج بھی مل جائے گی؟ ہاں ہاں ملے گی۔ کس طریقے ملے گی؟ آج جس طریقے میں حدیث سنان لگا، ہاں فرماندے نے جڑا بندہ میری حدیث سن کے یاد کر کے عمل کر کے اگے پہنچائے، میں محمد صلی اللہ علیہ وسلم اپنے اس امتی واسطے دعا کرنا، فرمایا نظر اللہ، اللہ پاک میرے ایسے امتی دے چہرے نو ترو تازہ رکھے۔ سبحان اللہ۔ حدیثاں سننیاں نے، سنانیاں نے، یاد کر کے اگے بھی پہنچانیاں نے، کہہ دیو انشاءاللہ اللہ سانو عامل قرآن بنائے، آمین کہہ دیو، اللہ عامل حدیث بنائے۔ اور افضل صاحب نے آج گڈی بڑی پجائی، اللہ پاک انہوں نے جزائے خیر عطا فرمائے، آج مولوی لد کے لے کے آئے نے۔ میری دعا ہے اللہ تعالیٰ حضرت قاری صاحب و مسجد انتظامیہ اللہ مینوں تانوں ساریاں نو اج دی کانفرنس دی برکت نال اللہ عمل قبول کر کے دلاں نو صاف فرمائے، اللہ گناہاں نو معاف فرمائے۔ اور میری دعا ہے، میں کو گھنٹے والی گفتگو نہیں کرنی، آواز سادہ کر، ایک کر آواز، میں چاند ہی منٹاں اندر جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے انو عمل دی توفیق عطا فرمائے۔ میری اور تساں دے پیر و مرشد جناب محمد میرے سونے نبی پاک دا نام آوے نا تے درود اچھی پڑھنا وے جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ میرے پیغمبر دے سینے تے قرآن آیا ہے، فرمایا وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ۔ فرمایا لوگو جو چیز میرے پیغمبر نے دیتی انہوں پکڑ لیجئے، وما آتاکم الرسول فخذوہ، جو چیز میرے پیغمبر نے دیتی انہوں پکڑ لیجئے۔ اور جنہ کما تو اللہ دے محبوب پیغمبر نے منع کیتا ہے منع ہو جاؤ، میرے پیغمبر نے شراب تو منع کیتا ہے منع ہو جاؤ، میرے پیغمبر نے سود خوری تو منع کیتا ہے منع ہو جاؤ، میرے پیغمبر نے غیبت تو منع کیتا ہے منع ہو جاؤ، میرے پیغمبر نے چغل خوریاں تو منع کیتا ہے منع ہو جاؤ۔ میرے سونےو میرے پیغمبر تے قرآن آیا ہے، قرآن رب رحمان دائے تے زبان نبی سلطان دیئے، فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ فرمایا لوگو سنو نا، میں تو اڈا رب بولنا پیا ہاں تے اپنے نبی دی زبان چوں بولنا پیا۔ اگر میں رب دا پیار چاندے جے، اگر میں رب دی محبت چاندے جے، رب دا پیار لبن واسطے کھوے چ لتاں لمکانیاں ضروری نہیں، رب دا پیار ملن واسطے اللہ دا پیار حاصل کرن واسطے ننگیاں رہنا ضروری نہیں۔ اللہ دا پیار حاصل کرنا تے رب دا پیار کیویں ملے گا؟ فرمایا فتبعونی، سبحان اللہ، فتبعونی، تو انو سارے انو میرے پیغمبر دیاں گلاں مننیاں پین گیاں، نمازاں انج پڑھنیاں پین گیاں جویں میرے پیغمبر نے پڑھیاں نے، فتبعونی، عیداں انج کرنیاں پین گیاں جویں میرے پیغمبر نے کیتیاں نے، فتبعونی، تو انو سارے انو حج انج کرنا پوے گا جویں میرے پیغمبر نے کیتا ہے، فتبعونی، تو انو سارے انو خوشیاں غمیاں تہاڈا جینا مرنا اٹھنا بینا جدوں میرے نبی دے طریقے دے مطابق ہو گیا تے اللہ فرماندے نے پھر میں تانوں دو انعام دواں گا۔ فرمایا لوگو تسی فتبعونی تسی کرو گے تے یحببکم اللہ میں کر دیاں گا۔ تے یحببکم اللہ مانا کیے؟ اللہ فرماندے نے میں تانوں اپنا پیار دواں گا۔
تے جنوں رب دا پیار لب گیا انہوں دنیا دی بولو محبت دی لوڑ انہوں دنیا دے پیار دی لوڑ نہیں جرہ جاندی او یاری سچے دلوں رب نل جوڑ بندیا یاری سچے دلوں رب نل جوڑ بندیا بوا پروردگار دا نہ چھوڑ بندیا پڑھو خاں او یاری سچ تو اٹھی نیند دور کرنا سے پڑھتا تے میں بھی پیاما او یاری سچے دلوں رب او یاری سچے دلوں رب نل جوڑ بندیا او یاری آج تک ایم پی اے دے ترلے مارنے تے تینوں بڑے آمدے نے ایم این اے دے ترلے پانے تینوں بڑے آمدے نے اللہ جاندہ داڑی دے وال سفید ہو گئے نے لیکن رب دا ترلا مارنا نہ آیا اللہ تے اپنے بندے نال ایمنا پیار کر دائی موسیٰ نبی دے دور اندر بارش نہیں ہو رہی اللہ فرماندے نے موسیٰ تیری قوم اندر ایک گناہگار بیٹھائی جب تک اٹھ کے نہیں جائے گا میں بارش دا قطرہ تک نہیں دینا ہن میں توانوں رب نال رب دا پیار اپنے بندے دے نال بیان کر لگا ماں اللہ دے نبی موسیٰ نبی نے اعلان کر دیتا ہے لیویو بندہ اٹھ کے مجلس وچوں چلا جائے ایسے بیٹھا بھی ایسے مجلس دے اندر ہے جڑا رب دا دشمن ہے وہ اٹھ کے آپ ہی باہر نکل جائے اللہ فرماندے نے جنی دیر تک وہ بندہ اٹھ کے نہیں جائے گا اللہ کہندے نے میں بارش دا قطرہ بھی نہیں دینا اس بندے نے رب نال دلوں کالا ملا لیاں تے صلح کرنی شروع کر دیتی ہے اوے سونے زبان بھی نہیں خلائی تے ہونٹ بھی نہیں خلائے ہونٹ کیوں نہیں خلامدہ کدرے امنا سجے کھبے والے انو پتہ نہ لگ جائے او سونے رب دا پیار ویخنا کہندہ اللہ سونے آج تک میرے گناہ نو تو جاننا سینتے یا میں جاننا با اللہ میرے نال دا بندہ آوی بیٹھا نہیں ہوں جاندہ جندے بارے تو کے آئے ہوتے میں ہی نمانا با ہوتے میں ہی گندہ وہاں تے کہندہ یا اللہ تینو اپنی پروردگاری دا واسطہ ہی اللہ میرے گناہاں تو پردہ نہ چکی تے مینو ذلیل نہ کری اللہ مینو ذلیل نہ کری تے میں توبہ سچی پیا کرنا وا اللہ سونے تینو واسطہ ہی تیری رحیمی دا اللہ میرے پردے فاش نہ کری تے اج تو بعد میں کوئی گناہ نہیں کروں گا اللہ دی قسم ادھروں انہیں توبہ کیتی ہے تے ادھر بارش پینا شروع ہو گئی ہے تے رب دا نبی موسیٰ پیغمبر اللہ نال خم کلام ہو گیا ہے اللہ تو اپنی وعدے دی خلاف ورزی کرد والا رب تے نہیں یا اللہ تو کہ ایسی بندہ جب تک اٹھ کے نہیں جائے گا میں بارش نہیں پاؤں گا یا اللہ بندہ بھی اٹھ کے نہیں گیا تے بارش بھی شروع ہو گئی ہے فرمایا موسیٰ انہیں میرے نال صلح جو کر لئیے سبحان اللہ انہیں میرے نال صلح کر لئیے دلوں انہیں میرے نال صلح کر لئیے تے رب دے نبی موسیٰ فرمان دینے اللہ پھر وہ بندہ مینوں بھی بخانا اللہ وہ بندہ مینوں بھی بخا جن نے تیرے نال صلح کیتی ہے یقین جانو میرے کل کائنات دیاں دولتاں ہومن تے میں اپنے رب دیاں رحیمیاں تو قربان کر دوا اللہ فرماندے نے نا میرے موسیٰ گل نہ کر میرے موسیٰ جدوں او گناہ کر کے میری نام فرمانی کیتا کرزدہ سی میں تے او دوں دے پردے نہیں چکے ہن میرا بیلی بن گیا ہے پلا میں کیوں بے وفائی کراں یقین جانو امنا تے کوئی باپ بھی اپنے کلوتے پتر نال پیار نہیں کردہ جنہ رب اپنے بندے نال پیار کردہ ہی امنی تے کوئی ماں بھی اپنیاں بیٹیاں نال پیار نہیں جے کر دی او دے بوئے اتے تو کدی بھی آیا ہی نہیں پیار سچی سرکار نال تو پایا ہی نہیں وہ بخش دیتے انہیں ڈاکو تے چور بندے یاری سچے دلوں رب نل جوڑ بندے یاری سچے فرمایا کل ان کل تم تحبون اللہ فتبعونی
युहिब्बुकुम अल्लाह व यगफिर लकुम ज़ुनूबकुम। फिर अल्लाह फरमाते ने मैं तुहाडे गुनाह भी माफ करांगा, क्योंकि वल्लाहु गफूरुर रहीम। उच्ची कह दो सुभान अल्लाह। तो फिर मेरा दिल करता है मैं तुहानू नबी पाक दी जड़ा रब इन्ना प्यारा है, जिस रब दा अंदाज इन्ना प्यारा है, उदा कलाम भी प्यारा है, आया मेरे नबी दे सीने ते वे फरमाया वमा आताकुमुर रसूलो फखुजूहु वमा नहाकुम अन्हु फंतहू वत्तकुल्लाह। सुभान अल्लाह। आओ मैं पैगंबर जन्नत दे अंदर ले जान वाले अमाल विचों एक अमल दा जिक्र करां। मेरे पैगंबर फरमांदे ने जड़ा नबी दी इताअत मेरी करेगा जन्नत अंदर दाखिल किया जाएगा। मेरे नबी फरमांदे ने ओ लोगो जड़ा बंदा खुशी अंदर शुक्र करदा है, बोलो खुशी अंदर शुक्र करदा है। शादी ब्याह हो जाए, कोई ब्याह ते कंजर नहीं नचाने, ब्याह ते खुश ब्याह मुंडे दा होया ते रस्मे खिना दा गंद नहीं पाना। यकीन जानो मुंडे दी बरात ते दूल्हा ते नाल बैंड बाजा ते कंजर खाना जांदा पिया है। ये बड़ा भाभी साहब है, ये बड़ा सुन्नी साहब है, नाल कंजर ते बैंड बाजा। ओए सोनिया मेरी गल दा गुस्सा ना करे, अजे मैं समीउल्लाह साजिद फकीर शगुफरे लाहौर तो चलिया पैगाम देन लगा। ओ जिस जनाब मुंडे दी बरात नाल बैंड बाजा जावे, जिदी जनाब बरात नाल ढोल टमका जावे, वो ए ना समझे मुंडे दी बरात ते दूल्हा जांदा पिया, बल्कि वो समझे मेरी इज्जत दा गैरत दा जनाजा जा रहा है, मेरी इज्जत दी भी लुट जाती पई है ते मेरी गैरत भी लुटदी पई है। मैं सुनियो बड़ी माजरत नाल एक बड़ी ही गर्म गल तुहाडे सामने कर लगा वां। जिन्हां ने अनजाने दे अंदर एक काम कीता है उन्हां वास्ते ते माफी मौजूद है, जिन्हां ने जान बुझ के मेरे नबी दी बेअदबी ते गुस्ताखी ते जनाब ना फरमानी की है, उन्हां वास्ते भी तौबा दा दरवाजा खुला है। ओए सोहणियो इत्थे कहंदे ने मौलवी जी धीआं ना फरमान हो गईयां, पुत्तर ना फरमान हो गए। आओ मैं तुहानू दसां धीआं क्यों ना फरमान, पुत्तर ते औलाद क्यों ना फरमान। जदों बुनियाद ही गलत रखनी है ते ना फरमानी ना करनी है। और जिस जोड़े दी बरात नाल बैंड बाजा ते कंजर खाना गया होवे, दस दे बदन विचों पैदा होने वाली बेटी ते बेटा किवें फरमा बरदार हो सकते ने? दस किवें कुरान जे एक कर्म कमी हो गई है ते अल्लाह को माफी मंग लो। ओए सोहणियो मेरे सोहणियो गल सुनो, मेरे रब दा ऐलान है खुशी आवे तां रब नूं नाल लैके चलना, गमी आए ते तां रब नूं नाल लैना। सोहणियो मेरे पैगंबर ने फरमाया खुशी अंदर भी गमी अंदर भी अल्लाह रसूल दी नाफरमानी करनी नहीं करनी। मेरे नबी फरमाते ने एक बंदे नूं दुख आया है, परेशानी आई है, उन्हें अल्लाह दा गिला नहीं कीता बल्कि तीन जुमले पढ़े ने, रज़ीतु बिल्लाहि रब्बन, पढ़ लो, रज़ीतु बिल्लाहि रब्बन व बिल इस्लाम दीनन व बि मुहम्मदिन नबिया। की माना रज़ीतु बिल्लाहि रब्बन, कहंदा अल्लाह मैं तेरे रब होण ते राजी हां, अल्लाह मैनू थोड़ा दिता ही मैं तां भी राजी हां, मैनू ज्यादा दिता ही मैं तां भी राजी हां। अगे कहंदा वा बिल इस्लाम दीनन, अल्लाह मैनू तेरा दीन इस्लाम कबूल है। लोगों ने बड़े बड़े लालच दिते ने, दीन छड़ दे मरजई हो जा, इत्थे तेन सैन कर दे, असीं तेन बाहर दे मुल्क दीयां टिकटां ते वीज़े लवा देवांगे। ये कहंदा रब्बा सोहणिया कोई ना मैनू तेरा दीन अमीरी अंदर भी कबूल है ते गरीबी दे अंदर भी कबूल है। अगे कहंदा बाबे मुहम्मद नबिया, पढ़ो ना सल्लल्लाहु अलैहि वसल्लम, अल्लाह मैनू तेरे नबी दी नबूवत तेरे साल ते उम्मती होना भी कबूल है। मेरे नबी फरमाते हैं परेशानी अंदर जुमले पढ़ के आने वाला दुनिया तो क़यामत वाले दिन आएगा, मैनू बाजू तू पकड़ांगा ते अपने नाल जन्नत अंदर ले जावांगा। ते जुमले पढ़ने किन्ने ने? जिन्हों रब दी बोलो पछाण होई, जिन्नी रब दी बोलो, जिन्हों रब दी, ते जिन्हां ने कबरां ते सजदे करने ने उन्हां नूं जुमले आने कोई नहीं।
مشرک وہابی بھی ہو سکتا ہے، مشرک سنی بھی ہو سکتا ہے، مشرک دیوبندی بھی ہو سکتا ہے۔ یاد رکھو جڑا بندہ مشرک ہے انہیں جنت جانا کوئی نہیں۔ بولو مشرک نے جنت جانا؟ دعا کرو اللہ سانو توحید والا بنا دے۔ ایتھے وہابی سنی دیوبندی آ لے کے نہ آیا کرو، آ کنہ دی مسجد ہے؟ وہابیاں دی ہے، آ سنیاں دی ہے، دیوبندیاں دی مسجد وہابیاں دی سنیاں دی ہے، بولو دیوبندیاں دی ہے۔ مسجد کدا گھر ہے؟ گھر رب دا ہے تے بولو حق۔ دعا کرو آ وہابی سنی بریلوی اللہ جھگڑے مکا دے۔ یہ لڑائی نہیں سانجی، آمین اچھی کہو آمین۔ میرے سونےو توحید والا بندہ ہے جملے پڑھے گا تے میں تے پورے ملک اندر اللہ دی توحید دی تمال پائیے تے میرا دل کرتا ہے میں وہ جملے توحید والے اتھے بھی نہ سنا دیا۔ کیوں جی سنا دیا؟ ہمارا داتا خدا اور کیا چاہیے۔ اصل جو میں آج تیسرا خطاب کر رہا ہوں تو پھر ساری گل گراری جڑی ہے وہ آگے پیچھے بھی ہو جاتی ہے۔ ہمارا داتا خدا اور کیا چاہیے، پڑھو کھا میرے نال۔ ہمارا داتا خدا اور امانداری نال سارے پڑھو میرے نال، سجے کھبے والے میرے سونے باہر والیو سارے میرے نال اچھی پڑھو۔ ہمارا داتا خدا اور توانو اللہ دی قسم اچھی پڑھو۔ ہمارا داتا خدا اور کیا چاہیے، ہمارا داتا خدا سانو کنجراب دے توڑے نہیں آندے جڑے پڑھ پڑھ کے سنائیے، سانو شرکیہ ناتا نہیں آندیاں جڑیاں تینو خوش کریے۔ اے سٹیج اہل حدیث دا سٹیج ہے، اہل سنت دا سٹیج ہے۔ اے تو آواز بھی آئے گی یا رب دے قرآن دی آئے گی یا میرے پیغمبر دے فرمان دی آئے گی۔ ہمارا داتا خدا، پڑھو ہمارا داتا خدا اور کیا چاہیے، ہمارا داتا خدا اور کیا چاہیے، رہنما مصطفیٰ اور کیا چاہیے۔ کون رہنما؟ جنہ دی فجر اللہ، جنہ دی زور اللہ، جنہ دی عصر اللہ، جنہ دی مغرب اللہ، جنہ دی عشاء اللہ، جنہ دے ابو بکر اللہ، جنہ دے عمر اللہ، جنہ دے عثمان اللہ، جنہ دے علی اللہ، جنہ دے طلحہ اللہ، زبیر اللہ، سعد اللہ، سعید اللہ، جنہ دا بدر اللہ، احد اللہ، خندق اللہ، حنین اللہ، اور جنہ دا نوری مکھڑا ویکھن نو جنت دیاں حوراں بھی ترس دیاں رہندیاں نے۔ اور جنہ دے بارے اللہ فرماندے نے فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ سبحان اللہ إِلَّا رحمة للعالمين۔ اچھی کہو سبحان اللہ۔ رہنما مصطفیٰ اور کیا چاہیے، جن کے کہنے سے باب بہشت کھلے، ہم کو ان کے سوا اور کیا چاہیے۔ میرے پیغمبر فرماندے نے غمی آ جائے تو اللہ دا گلہ مومن نہیں کر دے۔ یقین جانو میرے پیغمبر دی حدیث سامنے رکھو، فرمایا نوحہ کرن والی عورت دے اتے اللہ دی لعنت ہے۔ بولو نوحہ کرن والی بی بی تے یقین جانو کو فوتگی ہو جاندی، مرنا دے ہر بندے وے۔ دعائے اللہ لمیاں عمرہ کر دے توڑیاں، نوح علیہ السلام جنیاں، ٹھیک ہے۔ چلو جنیاں نے اللہ اونیاں صحت والیاں ایمان والیاں کرے، آمین کہہ دیو۔
میرے پیغمبر فرماندے نے بی بی بندہ نوحہ کرن والے دکھ آیا تے انہیں نوحہ شروع کرتا ہے. اللہ جاندا ہے تے بیبیاں رہ گئیاں, ایتھے بندے ساڈے بڑے بڑے گندے تے بڑے بڑے لمے وین پاندے نے. میرے نبی فرماندے نے انہاں تے اللہ دی لعنت ہے. آؤ میں تانوں روایت مسلم دی پیش کراں تے واقعہ ایک صابرہ بی بی دا سنا کے گل ختم کراں. میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم دے دور پاک دا واقعہ ہے. میرے پیغمبر دی صحابیہ سیدہ ام سلیم کہہ دیو رضی اللہ تعالی عنہا, خامد کم تے گیا ہے تے پچھو بیٹا فوت ہو گیا ہے. تیس بی بی نے اپنے پتر مرن دا گوانڈیاں نو بھی پتہ نہیں لگن دیتا. اپنے بیٹے دی میت نو انج چادر اندر لپیٹیا تے نال دے کمرے اندر لٹا دیتا ہے. ذہن اندر خیال ہے پتر او سی جڑا فوت ہو گیا ہے, بیٹا او سی جڑا دنیا تو ٹر گیا ہے, بیٹا او سی جڑا دنیا تو چلا گیا ہے. میرا خامد محنت کر کے رات نو آئے گا, آندیاں نال جدوں میں اپنے پتر دی مرن دی خبر اپنے خامد نو دواں گی, میرے خامد دیاں تکلیفاں ود جان گیاں. ہووے نہ میرے خامد دی نیند پوری ہوئے گی کہ صبح اپنے بیٹے دی فوتگی دی خبر دے دواں گی. رات نو سیدنا ابو طلحہ خامد آئے, آ کے پوچھ دینے نہیں ام سلیم تے دسنا ساڑے بیٹے دا کی خال ہے. جھوٹ بھی نہیں بولے اب تے گل بھی سچی کی دیئے. فرماندیاں نے ابو طلحہ اللہ نے ساڑے بیٹے نو بڑا سکون عطا کر دیتا ہے. اپنے خامد نال سونے ہو کوڑ سوابے والے ہو, ام سلیم نے رات گزاری ہے لیکن پتر دے مرن دی خبر نہیں ہون دی تھی. حتیٰ کہ اپنے خامد نال اس رات حقوق زوجیت بھی قائم کیتے نے لیکن پتر دے مرن دی خبر نہیں ہون دی تھی. چنانچہ صبح ہوئی ہے, ام سلیم پوچھ دیئے میرے سر دیا سائیاں ابو بطلہ میں ایک مسئلہ تے دسنا. تو جو میرے وال کرے آجے آپ پوچھ کی کہنا چاہنی ہے. آگے میں نو دس اگر کسی نے امانت رکھی ہوئے تے امانتوں نو واپس کرنی چاہی دیئے کہ نہیں چاہی دی. ابو طلحہ فرماندے نے پلا اللہ دیئے بندیے امانتاں والیاں دیاں امانتاں کدو روکیاں جا سکدیاں نے. امانتاں والیاں نو تے امانتاں واپس ہی کرنیاں پیندیاں نے. کہندی ابو طلحہ میرے سر دے آسائیاں پھر صبر کری, جڑا پتر اللہ نے سانو امانت دیتا سی اللہ نے امانت واپس لے لئیے. ابو طلحہ دیتے اچانک پیراں تھلوں زمین نکل گئی. نی ام سلیم کی پئی کہنی ہے میرا پتر کدوں فوت ہویا, تو کمیں دی ماں لگنی ہے, پتر مر گیا ہی تے رات بھر میں نو خبر نہیں کھون دیتی. کہندی ہے میں سوچیا میں صبح خبر دواں گی تواڈی نیند دا خلل نہ آئے, ایتھوں پھڑ لیا بازو تو تے لے گیا نبی پاک دے کوڑ. کمدہ سونیا آج میں اپنی اس بی بی دے صبر تو خیران ہو گیا وہاں پتر مریا, لیکن انہیں میرے سکون دی خاطر رات بھر خبر چھپا کے رکھی ہے. میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم نے اج کر کے اپنے گورے گورے ہاتھ اسمانہ ول چک لے. اور سونے ہو جدو میرا نبی ہاتھ چک لیندے سن تے رب خیراں کر دیندا سی. اللہ انہاں دعاں جیاں دی پچھلی رات اندر برکت پا دے. اوہ سونے توجہ راوی بیان کردہ ہے پھر میرے پیغمبر نے دعا دیتی ہے, پھر اللہ نے انہوں پیغمبر دی دعا دے بدلے صبر کرم دے بدلے اللہ نے ام سلیم دی نسل وچوں اللہ تعالیٰ نے ام سلیم نو 9 بیٹے عطا کیتے نے تے 9 اللہ نے حافظ قرآن بنا چھڑے ہے. سونے ہو آپ بدلا اللہ پیغمبر دی گل منن دا دن دا پہ آئے. فرمایا وما
آتا آیت پڑھو نا میرے نال وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ سونے زندگی دا کی پتا جے کیڑے موڑ تے مک جائے تے کیڑے موڑ تے میرے تیرے سا پورے ہو جان جی اپنی اوقات ویندے جے موت آئیے کپڑے ٹنگے دے ٹنگے رہ گئے موت آئیے اور سونے جرسیاں تے ویس کوٹاں ٹنگیاں دیاں ٹنگیاں رہ گئیاں موت آئیے کپڑے سیف الماری دے اندر پیر رہ گئے موت آئیے دکانہ کھلیاں دیاں کھلیاں رہ گئیاں موت آئیے اور سونے جتی پئی دی پئی رہ گئی ہے جن نہیں یقین امدہ تے قبرستان دا ذرا چکر مار کے بکھیا کرو اللہ جاندہ ہے میرے پیغمبر نے جدے بارے فرمایا لولا اوے سونے گل سنو میرے نبی فرماندے نے اگر میں ڈر نہ ہوئے تسی مردے قبران دے اندر دفن کر نہیں نہ چھڑ دیو میرے نبی فرماندے نے لدعوت اللہ میرا دل کردہ میں اللہ کو دعا کراں کی دعا کراں ان یسمعکم من عذاب القبری ان یسمعکم من عذاب القبری میرا دل کردہ میں اللہ کو دعا کراں تے توانوں تواڈیاں کرتوتاں ویکھ کے میرا جی چاہندا ہے تواڈے گناہ تے رب دیاں نافرمانیاں ویکھ کے میرا دل کردہ ہے میں اللہ کو دعا کراں تے جڑا گندیاں بندیاں دا برگزی زندگی اندر عذاب ہوندا پیا رب تانوں دنیا اندر اپنے کنا دے نال سناوے پھر میرا دل ڈر جاندا ہے اگر تسی قبر دے عذاب دیاں آوازاں دنیا تے سن لیاں تے کسے اپنے مردے دفن کرنے نہ چھڑ دو سونے ہو یقین جانو تانوں ایم پی اے ایم ایم نے تے بڑیاں دیاں بھی قبراں نظر آ جان گیاں او جنہ دا دنیا تے توتی بولدا سی اج انہاں دیاں قبراں دے نشان بھی نظر نہیں آندے اس واسطے رب کے رو پیا کرو اللہ جدوں آخری آوے سا اللہ پڑھا لا الہ تے دعائے اللہ توانوں مینوں ساریانوں مکے مدینے لے جاوے لسوات رسا سرے تے گھنٹ میری تقریر گئی مک تے میں مکے بھی گیا وہاں میں مدینے روزیاں چ گیا اللہ پاک نے بلایا اللہ توانوں بھی لے جائے اللہ پھر مینوں بھی لے جائے تے میں مکے مدینے گیا مکے چ گیا تے اتھے میں اللہ دی حمد دا جملہ پڑھیا تے میرا دل کردہ میں سنا دیا میرے اللہ تو داتائے سب دا مولا تینوں بلایا نہیں جاندا تو مشکل کشائے تو کلا بیت اللہ سامنے سی پڑھنا والا سمیع اللہ ساجد سی تو مشکل کشائے تو کلا در غیراں دے جایا نہیں جاندا او ساری دنیا تیرا رزق کھاوے او ساری دنیا تیرا رزق کھاوے تیرے کر ذرا فرق نہ آوے مور بلبل چڑیاں چکوراں مور بلبل چڑیاں چکوراں قصہ سب دا سنایا نہیں جاندا میرے اللہ تو داتائیں سب دا مولا تینوں بلایا نہیں جاندے اے تے مکہ سی نا تے جدو مدینہ منورہ گئے اوتھے بھی میرے کو شیر اللہ پاک نے کہلوائے اللہ پاک نے اوتھے بھی نعت پڑھوائی دعا کرو اللہ مکے مدینے سانجا جان دی توفیق دے میری الفت مدینے سے یوں ہی نہیں میرے آقا کا روضہ مدینے میں ہے تھک پہ ہو آنے پراس تھک پہ ہو چوڑ پکے پہ آنے میرا خیال ہے انشاءاللہ پریشان ہے بنیامین عابد صاحب نہیں گل سنا دے اے بارل نہ چوڑ پہلا ہی کھوانے چاہیے دے نے تے وہ کہندے نے اتھے تقریر سی گجرانے وہ نہ دیگ پکا کے رکھی آپ جلسہ سننا ہے وہ کو پکی پکائی دیگ ہی چوکے لے گیا
وہ حال نہیں ہونا اج پئی ہے پہن نا قاری صاحب بندے اتنے قاری صاحب کہتے ہیں بندے اتنے بیٹھے نے پریشان نہ ہو میری الفت مدینے سے یوں ہی نہیں میرے آقا کا روضہ مدینے میں ہے پڑھو نا میری الفت مدینے سے یوں ہی نہیں میرے آقا کا روضہ مدینے میں ہے میں مدینے کی جانب نہ کیسے کھنچوں میرا دین اور ایمان مدینے میں ہے اور پھول کھلتے ہیں پڑھ پڑھ کے صلی علی جھوم کر کہہ رہی ہے یہ باب صبا ایسی خوشبو چمن کے گلوں میں کہاں جیسی خوشبو نبی کے پسینے میں ہے تے جیڑا پیر صحابیاں دا اوہ پیر وہابیاں دا اور دوجے پر رسیا جے نا ساریاں دا پیر ہی کوئی ہے کہو پیر ساریاں دا تے بڑے اس دی مثل جیڑا دجال کہلاوے گا میرے پیر جیا رغبر نہیں آیا نہ آئے گا یارا دھوکھا نہ کھاوی تو اور پیر نہ بناوی تو تسی میرے نہ پڑھنا ہے یارا دھوکھا نہ کھاوی تو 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 اور پیر نہ بناوی تو رکھ آس امیداں تو اللہ میل کراوے گا حوض کوثر تے میل ہوئے گا کو انشاءاللہ اور سونے حوض کوثر تے میل ہوئے گا وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین اے حضرت مولانا شاہد رانا شاہد مرحوم صاحب خطیب صاحب دعا کرو اللہ تعالیٰ انہاں دی قبر جنت دا باغ بنائے جنت دا بغیچہ بنائے اور جنہیں فوت ہو گئے نے اللہ تمام دیاں قبراں منور فرمائے دعا کر دیا الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید المرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ اے اللہ بیماراں نوں صحتاں نصیب فرما یا اللہ مقروضاں دے قرضے دور فرما اللہ زندگی شان والی موت ایمان والی نصیب فرما اے اللہ جڑے ہسپتالاں اندر موجود نے اللہ میں ساریاں نوں صحتاں نصیب فرما یا اللہ جدے دوستان نے جنہ پروگرام بنایا اللہ جنہ نے پیسہ لگایا کھانا پکایا اللہ تمام دیاں محنتاں قبول فرما اللہ اس مسجد امام و خطیب سمیت مسجد انتظامیہ اللہ سارے انو دنیا آخرت دیاں پلائیاں نصیب فرما یا اللہ علماء دا میرے سمیت بیان کرنا قبول فرما یا اللہ میرے بھائیاں نے سنے اللہ انہ دی تشریف آوری سننا قبول فرما یا اللہ جنہ دیاں ماں جنہ دے باپ قبری ٹر گئے سیانے کہندے نے روندیاں اکھاں رہ جاندیاں نے پر مویاں ماں کدوان دیاں نے یا اللہ فوت شدگان دے درجے بلند فرما یا اللہ میرے محترم پروفیسر حافظ عامر صدیقی صاحب جامعہ محمدیہ دے اساتذہ اور خاص کر بدل خریت مجاہد ملت حضرت عامر صاحب دے والد محترم دی قبر جنت دا باغ بنا اللہ قاری عبدالوکیل صدیقی صاحب سے پروگرام صدقہ جاریہ بنا یا اللہ سانو سارے انو نبی پاک دے ہتھوں دے کوثر دے جام نصیب فرما سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمد للہ رب العالمین. الحمد للہ رب العالمین والصلاة والسلام على رسول الله محمد وعلى آله وصحبه أجمعين. الحمد لله رب العالمين والصلاة والسلام على المرسلين والحمد لله رب العالمين. الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله محمد وعلى آله وصحبه أجمعين.